کرم اساں تے ڈھیر عطاواں نے ہن ہاتھ چکو گے تے پڑھاں گا میں کہ ساڈی جنت جگ تے ساڈیاں ماواں نے مل کے ساڈی جنت جگ تے ساڈیاں ماواں نے بولو ساڈی جنت جگ تے ساڈیاں ماواں نے اس کے آنسو دیکھیں حضرت یقین کریں مجھ سے نہیں پڑھا جائے گا اس بھائی کو پانی پلائیں اور اس کو کہہ روئے نہ اگر روئے گا تو نہیں پڑھا جائے گا مجھ سے رب دا کرم اساں تے ڈھیر عطاواں نے ساڈی جنت جگ تے ساڈیاں ماواں نے ہائے ساڈی جنت جگ تے ساڈیاں ماواں نے جنت دیو گلیاں دے وچ گھومدا اے پیر جڑا وی ماں دے یارو چومدا اے ہائے جنت دیو گلیاں دے وچ گھومدا اے پیر جڑا وی ماں دے یارو چومدا اے جنت نو جان لئی سدیاں راواں نے بولو ساڈی جنت جگ تے ساڈیاں ماواں نے عیب دیاں تے پتراں دے کج دیاں نے صفتاں کر کر کدے وی اے نہیں رج دیاں نے تپ دی دھپ دے وچ اے ٹھنڈیاں چھاواں نے ساڈی جنت جگ تے ساڈیاں ماواں نے اور ظفر شداد کا پیغام ہے دل پہ لکھ کے جانا ماں دے پیار نو کچھ بھی ہو جائے تولنا نہیں کئی میرے جیسے دوست تولنے لگ جاتے ہیں کہ میرے بچے بھی میں بڑے پیارے نے امی میرے بچے بھی بڑے پیارے نے میری گھر والی وہ بھی تو چھڈ کے آئی ہے سارا کچھ تولن لگ جاندے نے کہ ماں دا قصور زیادہ ہے یا میری بیوی دا قصور تو میں کہاں گا نہ تولنا نہیں ماں ہے 9 مہینے تینوں ٹیڑھ چ رکھے انہیں خود گلے تے سوندی رہی تینوں سکے تے سواندی رہی تے آج تو تولدا ہے کہ میرے بچیاں دا قصور ہے یا میری امی دا قصور ہے آج تو ویکھدا ہے میرے ابو نے غلطی کیتی ہے یا میرے بچیاں دی غلطی سی وبالوالدین احسان علماء بیٹھے ہیں اگر ماں باپ کی کوئی زیادتی بھی لگ رہی ہو نا تو پھر بھی مقابلہ نہیں کرنا تولنا نہیں اف تک نہیں کرنا ماں دے پیار نو کچھ بھی ہو جائے تولنا نہیں اچھا بول کدی بھی ماں تو بولنا نہیں اچھا بول کدی بھی ماں تو بولنا نہیں جنت نو جان لئی سدیاں راواں نے ساڈی جنت جگ تے ساڈیاں ماواں نے 1:45 ہو گئے آپ یہاں بیٹھے ہو یقین کرو ابھی جب گھر جاؤ گے نا گھر تسی دروازہ کھڑکانا ہے تے فوراً تہاڈی امی دی آواز آنی فوراً بلکہ ہن شاید تہاڈی تسی موبائل چیک کرو اے نوجوان چیک کرو تانوں ہن تک شاید تہاڈی امی دی 2-4 کالاں آ بھی گئی ہو پتر ہلے تک میرا پتر نہیں آیا یہ اگے تو 12 بجے پروگرام مک جاندہ ہے آج قاری صاحب نے پروگرام کو لمبا کرتا ہے میرا پتر نہیں آیا اے دیکھ لینا تسی ہون ادھے گھنٹے بعد جدوں گھر جاؤ گے نا اے شعر یاد آئے گا ساری راتی جاگن سکھی ہوندیاں نہیں پتر کرنا آوے ماواں سوندیاں نہیں ہائے ساری راتی جاگن سکھی ہوندیاں نہیں پتر کرنا آوے
ماواں سوندیاں نہیں رکھ دیا بوہے ول شہزاد نگاواں نے ساڈی جنت جگتے ساریاں ماواں نے ہائے ساڈی جنت جگتے ساریاں ماواں نے ساڈی جنت جگتے ساڈیاں ماواں نے بولو ساڈی جنت جگتے ساڈیاں ماواں پتر پاوے لکھ جہان تو مندے نے ماواں آکھن سارے جگ تو چنگے نے اور کسے تو نیک سلاواں لب دیا نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیا نہیں ایڈیاں گوڑیاں جگتے چھاواں لب دیا نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیا نہیں۔ اور بٹ صاحب یہ میں جملہ پورے مجمع کے لیے کہنا چاہتا ہوں ہاں ایڈیاں گوڑیاں جگتے چھاواں لب دیا نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیا نہیں۔ ماں دا شاکر انت بھی چھوڑا سینا ہے آپ پہ ہی ڈگنا آپ پہ ہی اٹھنا بہنا ہے آپ پہ ہی ڈگنا آپ پہ اٹھنا بہنا ہے کم ایک دوستا آکھا تینو کر جاوی ماں دے مرن تو پہلا ہی پہلا مر جاوی ہائے جگ اتے پھر مرن نو تھاواں لب دیا نہیں۔ آخری شیر ماں تے پیو نے دوویں سجنوں رب دا مٹھا میوہ جس نے جنت جانا ہوئے کر لے دوواں دی سیوا جنہاں دیا مر گیاں ماواں چین انہاں نو نہ آوے جد بھی کوئی ٹھوکر لگ دی ماں دی یاد ستاوے۔ اور مولانا ناصر صاحب بیٹے کا تو گزارا ہو جاتا ہے پتر دا گزارا ہو جاتا ہے کدے بازار چلا گیا کدے باہر چلا گیا کدے کام تے چلا گیا لیکن قاسم بھائی جس تھی نوجوان بیٹی کار ہوئے تے ماں قبری ٹور جائے نا سیانے بندے بیٹھے نے یقین کرو جدوں بیٹیاں کار بیٹھیاں ہون تے ماں قبراں ٹور جاوے پچھلے دنوں چ میرا ایک دوست ہے دیپال پور دے علاقے چ عامر او دا نام ہے اچانک اودی امی اچانک ہی وفات ہو گئی تے اودیاں ماشاءاللہ نوجوان بہناں اودیاں دو کار تے او اتنا پیار کردی سی نا اپنی دھیاں نال کہ جدی حد کوئی نہیں تے میں جدوں گیا نا تعزیت واسطے انہوں نے بلایا یقین کرو بچیاں دے چیخاں میں سنیاں پتر تا روئی رہے سی حضرت بچیاں چیخاں مار رہی سی تے میں نے پھر میاں محمد بخش دا شعر یاد آیا کہ میاں صاحب نے 100 سال پہلے اے لکھ دیتا سی کی لکھیا سی کہ سیاں نال میں کھیڈن گئیاں ٹوٹ گئیاں میریاں ونگاں ماں ہوندی تے پھر چڑھوندی باپ تو منگ دی سنگا لیو یار حوالے رب دے لیو یار حوالے رب دے میلے نے چار نگاہ دے اس دلید مبارک ہو سی جس دن پھر